محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات بل أحياء عند ربهم يرزقون۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرے بھائیوں، میرے بزرگوں، نہایت ہی احترام لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں،
اج دے اس عظیم الشان شان صحابہ و اہل بیت دے اندر جو احباب نے مینو حکم فرمایا ہے انہاں دے حکم دے مطابق میں تسا احباب دے سامنے شہدائے اسلام دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین میری حاضری تسا آباد دی تشریف آوری نو قبول و منظور فرمائے، اور جنہ بھائیاں بزرگاں نے اج دی اے محفل سجائی ہے، اللہ انہاں سب دیاں محنتاں کوششاں نو اپنے دربار وچ قبول و منظور فرمائے، اور قیامت دے دن رب العالمین سانو سب نو محبوب علیہ السلام دے نال اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔ تو حضرات، پاک پیغمبر علیہ السلام دے جتنے بھی صحابہ نے سارے صحابہ بڑی عزت والے، آپ دے سارے صحابہ بڑی عظمت والے، شان والے، مقام والے، اونا صحابہ دی عظمت دا کیا کہنا کہ جنہ اپنیاں اکھاں دے نال آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک دیاں زیارتاں کیتیاں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، جس شخص نے ایمان دی حالت اندر میرا چہرہ دیکھ لیا اور پھر ایمان دی حالت دے اس تے موت آ گئی، اللہ رب العالمین میرا چہرہ ویکھن والے نو جہنم دی آگ تو محفوظ فرما لے گا۔ جنہ صحابہ اکرام نے محبوب دا چہرہ دیکھیا، رب العالمین نے اونا تے جہنم دی آگ نو حرام فرما دیتا۔ صحابہ دی عظمت دا کیا کہنا، آقا علیہ السلام نے فرمایا، اور لوگوں جنہ میرے صحابہ دا بھی چہرہ دیکھ لیا، میرے صحابہ دے چہرہ دیکھن والیاں تے بھی اللہ جہنم دی آگ نو حرام فرما دے گا۔ یارو نبی پاک دے او صحابہ جنہ تے عرش والا خدا راضی ہے، او صحابہ جنہ تے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم راضی، او
پاک پیغمبر دے جان نثار صحابہ جنہاں اسلام دی عزت واسطے پاک پیغمبر علیہ السلام دی عزت و عظمت واسطے آپ دی دفاع واسطے جن صحابہ اکرام نے اپنا مال لٹایا، جن صحابہ اکرام نے اللہ اور اللہ دے رسول واسطے اپنا گھر بار بھریا ہویا چھڈیا، جن صحابہ اکرام نے رب اور رب دے رسول واسطے وطن چھڈیا، جن صحابہ اکرام نے رب اور رب دے رسول واسطے اپنے بچیاں تک دیاں جاناں دے نذرانے پیش کر دیتے، جن صحابہ اکرام نے رب اور رب دے رسول واسطے اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے، آج اگر اس گئے گزرے دور دے اندر انہاں پاک باز ہستیاں تے کوئی تانو تشنیع کرے، پاک پیغمبر دے انہاں جان نثار صحابہ دی عزت عظمت اگر کوئی آواز کسدا ہے تو میں اکثر کہا کرنا، تیرے شہر تیری بستی دی اندر دن وقت اگر آسمان تے سورج چمک رہا ہوئے، آسمان تے سورج چمکیا ہے اور اس بستی دی اندر کتا باہر نکل کے آسمان دی بلندی دی طرف اپنا چہرہ سورج وال اٹھا لے اور کتا بھونکدا چلا جائے، دل بھونکدا کتے دا اگر گزر جائے، کتے دے بھونکن دی وجہ دے نال آسمان دے سورج دی روشنی اندر فرق آ سکدا؟ بولو، آسمان دے سورج اندر اس دی روشنائی اندر کتے دے بھونکن دے نال فرق نہیں آ سکدا۔ اسی طریقے دے نال اگر کوئی شخص پاک پیغمبر علیہ السلام دے کسے ادنا صحابی دے بارے زبان تہن کردہ ہے، کوئی بھونکنے والا بھونکدا ہے، بھونکدا مر سکتا ہے، لیکن پیغمبر دے کسے ادنا صحابی دی عزت دے اندر فرق پا سکدا؟ نہیں پا سکدا۔ اپنا ٹھکانہ تے جہنم بنا سکتا ہے، لیکن پیغمبر دے صحابہ نو اللہ دی جنت وچوں باہر نہیں لے آ سکدا۔ حضرات، اگر کوئی حضرت حسین کہو رضی اللہ ہو، کہو رضی اللہ ہو تعالی عنہ، انہاں دی شہادت دی آن لے کے باقی صحابہ نو مندہ بولیا جائے، یا اسلام دی تاریخ اندر کیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ ہی شہید ہوئے نے؟ حضرات، اگر پاک پیغمبر دے نواسے نے تے پاک پیغمبر دے چچا جال حضرت حمزہ بھی تو شہید نے، اگر حضرت حسین رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے نواسہ نے تے آپ دے چچا دا بیٹا حضرت جعفر رضی اللہ تعالی عنہ او بھی تو شہید نے، جنہ دے دونوں
ਬਾਜ਼ੂ ਹੀ ਕੱਟ ਦਿੱਤੇ ਗਏ, ਉਹਨਾਂ ਦਾ ਤਜ਼ਕਿਰਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਾਂਦਾ। ਔਰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਸ਼ਹੀਦ ਨੂੰ ਬਹੁਤ ਬੜਾ ਮੁਕਾਮ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਸ਼ਹੀਦ ਦੀ ਅਜ਼ਮਤ, ਸ਼ਹੀਦ ਦਾ ਮਰਤਬਾ ਅੱਲਾਹ ਦੇ ਹਾਂ ਬੜਾ ਹੈ, اور شہادت دے بہت اچھا منصب ہے، شہادت دا اتنا اچھا منصب ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رب کولوں دعا کر دے، اللہ میں تیری راہ وچ شہید ہو جاواں، پھر میں زندہ ہوواں، پھر میں شہید ہو جاواں، پھر میں زندہ ہوواں، اللہ میں تیری راہ دی اندر پھر شہید ہو جاواں۔ شہادت اتنا بڑا اونچا منصب ہے، جندیاں دعاواں آمینہ دے لال کر دے رہے۔ حضرات شہادت اتنا اونچا منصب ہے، جندیاں دعاواں مدینے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دعاواں کر دے رہنے، اللہ مینوں شہادت دی موت دے دے، اللہ موت بھی شہادت دی دے تے دے بھی اپنے نبی دے شہر مدینے دے اندر۔ میں صدقے جاواں، ذرا وقت تھوڑا چند منٹ توجہ فرما، میں پاک پیغمبر دے پیارے صحابی دی شہادت دا تذکرہ کرا۔ آپ دے جان سارا وچوں میرے پاک پیغمبر دے پیارے ساتھیاں دے وچوں کون صحابی شہید ہویا ہے، میں اس صحابی دی شہادت دی تذکرہ کرن لگیا، میں اس پیغمبر دے صحابی دی شہادت دا ذکر کرن لگیا جس شہید دے نال اللہ ذوالجلال نے بغیر پردے دے گفتگو فرمائی ہے۔ اللہ ذوالجلال نے پردے تو بغیر تے کسے نبی نال بھی گل نہیں کی تھی۔ میں صدقے جاواں موسیٰ علیہ السلام نال اللہ ہم کلام نے پردے دے اندر، میرے پاک پیغمبر نال رب ہم کلام پردے دے اندر، لیکن میں صدقے جاواں اے ایسا شہید ہے، ایسا شہید ہے، شہید ہو گئے نے اللہ پردے ہٹا کے اس نبی دے پروانے نال، اس نبی دے صحابی نال اللہ گلاں باتاں پہ کر دائے۔ کون نے؟ حضرت عبداللہ کہو رضی اللہ تعالی عنہ، انہاں دے بیٹے جناب حضرت جعفر، حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میدان احد دی تیاری ہو رہی ہے، رات دا وقت ہے تے میرے ابا جان عبداللہ نے مینوں اپنے کول بٹھا لے آئے۔ میں اپنے باپ دا اکلا بیٹا واں، میں اپنے باپ دا اکلا بیٹا واں، میریاں 9 پینا میرے باپ دیاں 9 بیٹیاں نے۔ رات دا وقت ہے تے جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے جابر نو بٹھا لے آئے۔ آقا دے صحابی فرماندے نے اے میرے جابر پیارے، ابا جی کی آرڈر کی حکم ہے، اے بیٹا جابر صبح میدان احد دیاں تیاریاں نے، میرے بیٹے میری گل سن لے، میدان احد دے اندر میں جاواں گا تے بیٹے تو میدان احد اندر نہیں جانا۔ بیٹا کہنے لگیا میرے ابا جان دل تے میرا بھی کر دے میں بھی رب دی راہ وچ چلا جاواں میدان جنگ دے اندر۔ ابا جی دشمن دا
مقابلہ میں بھی کریا، میں بھی لڑدا لڑدا اللہ دی راہ وچ شہید ہو جاواں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے بڑی پیاری گل کہی ہے، فرماتے نے میرے بیٹے جابر ذرا گل سن لینا، تینوں پتہ میرے گھر دے اندر میری 9 بیٹیاں نے، جابر بیٹیا تیری 9 بہناں نے، انہاں میریاں بیٹیاں دے اندر کچھ بچیاں جوان نے تے کچھ چھوٹیاں نے۔ میرے بیٹے جابر مینوں انج لگ رہا ہے میدان احد دے اندر جدوں لڑائی شروع ہوئے گی تے مینوں محسوس ہو رہا ہے میدان جنگ دے اندر سب تو پہلے تیرے باپ عبداللہ دا ہی گلا کٹیا جائے گا۔ میرے بیٹے جابر سب تو پہلے میں ہی شہید ہو جاواں گا، تے پترا میں تینوں وصیت کر کے جا رہا، تو میدان احد اندر نہیں جانا، اگر میں ماریا جاواں میدان احد دے اندر، اگر میں شہید ہو جاواں تے پترا میری 9 بیٹیاں نے، اے میری 9 بہناں بیٹیاں نے، تیری 9 بہناں نے، میری شہادت تو بعد انہاں اپنی بہناں دا خیال رکھنا ہے، انہاں میری بیٹیاں دا خیال رکھنا ہے۔ رب دا کرنا ایسا ہویا ہے، صبح میدان احد دی تیاری ہے، میرے آقا میدان احد وال جا رہے ہیں، میرے پیر میدان احد وال جا رہے ہیں، میرا رہبر میدان احد وال جا رہے ہیں، میرا ہادی میدان احد وال جا رہے ہیں۔ او مولویو حکمرانوں سیاستدانوں او جماعتاں دی قیادت اختیار کرنے والوں لوگاں نو لڑان دے ہو، آپ بیٹھ کے حلوے کھا رہے ہو، لوگاں نو میدان اندر بھیج دے ہو، آپ گھڑیاں چھوٹتے جا رہے ہو، جس پیغمبر دا کلمہ پڑھیا جنا اس پیغمبر دی سیرت کیا ہے، اس پیغمبر دا کردار کیا ہے، جتے صحابہ جا رہے ہیں، میرے پاک پیغمبر میدان جنگ دے اندر جدوں بھی جاندے صحابہ پیچھے ہوندے، اللہ دے نبی سب تو اگے ہوندے، جدوں میدان جہاد تو واپس آندے صحابہ اگے ہوندے تے میرا محمد پیچھے ہوندا۔ اللہ اللہ میدان احد دے اندر پہنچ دینے، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی میدان احد اندر پہنچ دینے، کفر دا کافرہ نال مقابلہ ہویا ہے، جنگ شروع ہو گئی ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دشمن دا مقابلہ کر دے میدان احد اندر لڑ دے نا جناب عبداللہ شہید ہو جاندے نے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اے شہید ہو گئے نے، انہاں دا گلا کٹیا گیا ہے، او بڑھے گرائے دے عباسیہ میرے پاک پیغمبر دائے جانثار صحابی ہے، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے نے۔ انہاں شہیدوں تو بعد بھی ظالمہ نے نبی دے صحابی نو معاف نہ کیتا، جناب عبداللہ دے ہاتھ کٹ دیتے جاندے نے، نبی دا صحابی ہے، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے اے پیر کٹ دیتے جاندے نے، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے کان کٹ دیتے جاندے نے، جسم دا انگ انگ کٹیا گیا ہے میدان احد دے اندر۔ حضرت عبداللہ دا لاشا تڑف دا پیا ہے، خون دیاں تتیریاں چل رہیاں نے، ادھر مدینے خبر پہنچان دیئے مدینے والو عبداللہ شہید ہو گیا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ جدو ایک خبر سن دینے، میرا باپ
باپ جو عبداللہ شہید ہو گیا ہے ادھر مدینے دے اندر 9 بیٹیاں نو خبر مل جاندی ہے اوے ماپیاں والیو ماپیاں والیو اللہ دی قسم بیٹیاں تڑف جاندیاں نے اگر بیٹی اپنی اکھاں دے نال باپ دی ذرا تکلیف دیکھ لیندی ہے کوئی بیٹی اپنے باپ دا ذرا دکھ دیکھ لیندی ہے بیٹی تے تڑف اٹھ جاندی ہے ایک بیٹی میری ہے ایک بیٹی تیری ہے ایتے تے میرے محمد دی بیٹی سیدہ فاطمہ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدوں آخری بیماری ہے موت دیاں تیاریاں نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اماں جی عائشہ دے حجرہ دے اندر نے انی طبیعت نبی دی خراب ہے آقا کدی اپنے پیر بچھاندے نے اللہ دے نبی کدی اپنے پیرانو اکٹھیا کر دینے اماں جی عائشہ فرماندیاں نے میں پانی دا پیالہ بھر کے کور رکھے آئے میرے محبوب پیغمبر اپنے ہاتھ نو پیو پیو کے اپنے نبوت والے چہرے تے مال دے جا رہنے اللہ دے پاک پیغمبر دے جسم میں عطر تے ایک چادر پائیے اینی سختی ہے موت دی اینی موت دی کبرات ہے اماں جی فرماندیاں نے میرے محبوب پیغمبر او چادر کدی اپنے پیارے چہرے تے لے لیندے نے اللہ دے نبی کدی اپنے چہرے تو انج چادر واپس کر دیندے نے اینا حالات دے اندر میرے محبوب دی پیاری بیٹی حضرات کون فاطمہ جنوں میرے آقا فرماندے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے اس موقع تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی فاطمہ انج اپنے باپ دے دروازے تے آئیاں نے جدو باپ دی ایک کفیت ویکھیے تے پتہ ہی زبان حال نال سیدہ فاطمہ کی آندیاں نے واہ کربا ابا اکھاں رو پیندیاں نے اکھاں وچوں آنسو آ گئے تے نال آندیاں نے واہ کربا ابا واہ کربا ابا واہ کربا ابا ہائے میرے ابا جان دی تکلیف ہائے میرے ابا جان دی تکلیف ادھر بیٹی رو رہی ہے ادھر اللہ دے پاک پیغمبر دیاں اکھاں وچوں بھی آنسو نکل گئے نے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ پریشان نہ ہو آج تو بعد میرا رب تیرے باپ دیا ساریاں تکلیفاں ہی مکا دے گا حضرات جیڑی گل میں دسنا چاہنا ہر بیٹی طرف جاندی ہے اپنے باپ دی کفیت دے گے تے جس بیٹی نو خبر مل جائے ہمیشہ واسطے تیرا باپ ہی جدا ہو گیا ہے جا پوچھ ایس بستی دی اس میری بہن اس میری بیٹی گولو جن دے باپ دا جنازہ اٹھ گیا ہے جن دے بھائی دا جنازہ اٹھ گیا ہے علامہ افتخار دیاں بیٹیاں نو پوچھ لے آج لوگ اونا دے ساتھی ایس مجمع اندر بیٹھے نے پروگرام دا انتظام کر دینے آجو بیٹیاں تڑف دیاں نے اپنے گھر دے اندر ساڈا بابا بھی ہوندہ اینا جوانا دے نال مل کے انتظام کردہ حضرات جو چلا جائے پھر نظر نہیں آیا کردہ ادھر مدینے دی اندر حضرت عبداللہ رضی
رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں 9 بیٹیاں نے جدو خبر آئی باپ شہید ہو گیا ہے 9 بیٹیاں اپنے ماں جائے ویر جابر نو اپنے کول بلاندیاں نے آندیاں نے ویر جابر خبر آ گئی ہے ساڑھے ابا جی شہید ہو گئے نے ساڑھے ابا جال دنیا تو جا چکے نے تے ویر جابر انج کر اے اونٹ لے جا تے میدان احد دے اندر ابا جان دا لاشا اونٹ تے رکھ گے لے آ مدینے لے آؤ چلو آخری ویلے اسی اپنے ابو دا چہرائی ویکھ لئیے اپنے ابو دا دیداری کر لئیے جناب حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اونٹ پکڑے آئے میدان احد وال چلے جاندے نے فرماندے نے جدوں میں میدان احد وال پہنچیا میدان احد دے اندر میں اپنے باپ عبداللہ دا لب دا لاشا حضرت جابر فرماندے نے میں ابا جان دی لاش تے پہنچ گیا میدان احد دی زمین ہوتے میرے ابا جان دا لاشا بھی آئے انج لاشے تے کپڑا دیتا ہے میں اپنے ہتھا دے نال اپنے ابا جان دے لاشے تو کپڑا اٹھایا اوے ماپے والو کی سما ہوئے گا حضرت جابر فرماندے نے جدوں میں ابا جان دی لاش تو کپڑا چکیا میرے ابا جان دے ہاتھ کٹے نظر آ گئے پیر کٹے نظر آ گئے میرے ابا جان دے کان کٹے نظر آ گئے میرے ابا جان دے جسم دا مسلا کیتا ہے میں رون لگ پیا صحابہ میں نو روک دے میں جابر نہ رو پر میں وینا پیا اللہ دے نبی میرے وال تک رہنے اللہ دے نبی میرے وال دیکھ رہنے میرے آقا نے میں نو کچھ نہیں کیا صحابہ میں نو بار بار آمدے نے جابر نہ رو خاموش ہو جا حضرت جابر فرماندے نے اجے میں اپنے ابو دی لاش تے کھلوتا ہوا ادھر میری پھوپھی پیاری فاطمہ میرے ابا جان دی بہن فاطمہ اے بھی میدان احد اندر آ جاندیاں نے اپنے ویر دا لاشا ویکھیا ہے حضرات بہناں دے دل بڑے نرم ہوندے نے جدوں بہن فاطمہ نے اپنے ویر عبداللہ دا لاشا ویکھیا ہے رون لگ پیاں اکھاں وچوں آنسو برسن لگ پے میرے محبوب پیغمبر دی نظر پہ گئی ہے آقا فرماندے نے میرے پیارے جابر اپنی پھوپھی نو روک دے اپنے ویر دے لاشے تے کھلو کے نہ روے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پریشان تے میں بھی بڑا ماں اللہ دے نبی نے فرمایا میرے جابر پریشان نہ ہو تینوں کی پتہ ہے اللہ نے تیرے باپ نو کتنا بڑا درجہ عطا کر دیتا ہے تیرے باپ دا کتنا مرتبہ ہے تیرا باپ میدان احد اندر شہید ہویا ہے اپنے باپ دا لاشا وینا ہے میدان احد دی زمین تے پیا ہے آسمان دے تھلے تیرے باپ دا لاشا پیا ہے میرے آقا فرمان لگے جابر ایویں پریشان نہ ہو اور تیرے باپ دا لاشا میدان احد تے اندر پیا ہے رب ذوالجلال نے اپنے فرشتیاں نو حکم دے دیتا ہے اور رب دے فرشتے اپنے پردہ سایہ کر کے تیرے باپ دی لاش تے کھلوتے نے جنی دیر تک تیرے باپ دا لاشا اس جگہ تے پیار ہوئے گا انی دیر آسمان دے ملائکہ اپنے پردہ سایہ کر کے کھلوتے رہنگے سبحان اللہ اور کتنا مرتبہ ہے اس شہید دا کتنا مقام ہے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دا ایتے ہی بس نہیں حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میں بڑا پریشان ہاں
اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے مینوں اپنے کول بلایا تے آقا بلا کے فرمان لگے جابر پریشان نہ ہو، تیرا باپ دنیا تو چلا گیا ہے، اپنے باپ دی وجہ نال پریشان نہ ہو، اللہ ذوالجلال نے تیرے باپ نو بڑا اچھا درجہ نصیب کر دیتا ہے، تیرے باپ دی روح رب دی جنت وچ گئی ہے، اللہ ذوالجلال پردے ہٹا کے تیرے باپ نو سامنے لے آگے، تیرے باپ دی روح نو سامنے لے آگے اللہ نے جنت وچ داخل کیتا ہے۔ اللہ فرماندے نے میرے عبداللہ مانگ کی منگنا چاہنا ہے، عبداللہ میرے کل مانگ کی جانا ہے، میرے عبداللہ تیرے دل دی خواہش کی ہے۔ حضرت عبداللہ شہادت دی لذت ویکھ لے، شہادت دا منصب کڈا اچا ہے، جنت دیاں بہاراں مل گئیاں نے، جنت دیاں نعمتاں مل گئیاں نے، جنت دے نظارے مل گئے نے، رب دا دیدار نصیب ہو گیا ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ رب نو کہندے نے یا اللہ میرے دل دی خواہش اے وے، میرے دل دی تمنا اے وے، اللہ مینوں پھر دنیا دے اندر واپس بھیج دے، میں تیری راہ وچ شہید ہو جاواں، اللہ مینوں دنیا وچ واپس بھیج دے۔ اللہ فرماندے نے میرے عبداللہ جیڑا آ جائے پھر وہ واپس دنیا وچ نہیں جا سکدا، نیک ہووے تے پھر بھی نہیں جا سکدا، بد ہووے تے پھر بھی نہیں جا سکدا، ہاں ہاں میرے عبداللہ جیڑا میری جنت وچ جا گیا ہے، دنیا نو خیر باد کہہ رہا ہے، وہ واپس نہیں جا سکدا، ہاں اور کوئی گل ہے تے کر لے۔ حضرت عبداللہ آمدے نے اللہ پھر میرے پچھلے انو پیغام ہی دے دے، اللہ میریاں بہاراں دس دے، اللہ جنت اندر جیڑے نظارے اللہ مینوں دکھا دیتے عطا کر دیتے نے اندیاں بشارتاں سنا دے۔ اللہ پاک نے میرے محمد قرآن دیاں آیتاں نازل کر دیتیاں، فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ فرمایا جیڑا میری راہ وچ ماریا جائے انہوں مردہ نہ کہوجے بلکہ او زندہ نے، صرف زندہ ہی نہیں او تے میرے کول میری جنت وچ رزق بھی پا رہے نے۔ حضرات سمجھن والی بات ہے وے اج لوگاں نو مغالطے دتے جا رہے نے، اوے ہوتے ہوئے اج کئی آندے نے جناب جمعرات نو روحاں واپس آ جاندیاں نے، فلا بزرگ دی روح واپس آ گئی ہے، اور ادھر نبی دا صحابی ہے، نبی دا پروانہ ہے، صحابی بھی ہو عزت والا، صحابی بھی ہو مرتبے والا، صحابی بھی ہو شان والا، اور جن دے نال بغیر پردے دے رب ہم کلام ہو رہے، بغیر پردے دے رب گل بات کر رہے، اللہ اس صحابی نو کہہ رہے جیڑا آ جائے ان دی روح دوبارہ دنیا تے نہیں جا سکتی، اور دنیا دے ملا ملوانے ہو تسا حلوے دی خاطر، تسا خیر دی خاطر، دنیا دی پلیٹ دی خاطر اس قوم نو گمراہ کیتا کہ جمعرات نو جناب روح آندیاں نے، جمعرات نو آئے اور جیڑا جنت میں چلا جائے، جنو رب جنت دے کے جنت دیاں بہارا دے دے، جنت دے نظارے دے دے، جنت دیاں نعمتہ دے دے، اور جنتی پھل کھان والا دنیا وچ تیری کھیر دا متلاشی ہو سکدا نہیں ہو سکدا۔ میں دس رہا سا شہید دا مرتبہ بڑا ہے، شہید
شہید دا مقام بڑا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جنہ گلا کٹوایا اپنے رب واسطے، اپنا جسم کٹوایا اپنے رب واسطے، پھر میں کیوں نہ کہا اور میرے سامنے دے نبی دے صحابہ دے شہداء دی لسٹ بڑی لمبی ہے۔ اگر میں مکہ دے چوک دے اندر دیکھا میری ماں سمیہ دا لاشا تڑف دا نظر آمدا ہے، اگر میں مکہ دے چوک دے اندر دیکھا میرے نبی دا صحابی حضرت خبیب مینو سولی تے نظر آ جاندا ہے، اگر میں مکہ دے چوک دے اندر دیکھا میرے پیغمبر دا صحابی عبداللہ بن زبیر دا لاشا مینو سولی تے ٹنگیا نظر آ جائے، اگر میں پیغمبر دے اور صحابہ نو دیکھا آپ دے شہداء دے اگر میں نظر مارا اور مینو بدر دے شہید نظر آ جال، اگر میں پیغمبر دے شہداء صحابہ نو دیکھا مینو 70 صحابی نبی دا 70 صحابی اور میدان احد دے اندر تڑپدا نظر آ جائے، اگر میں نبی دے صحابہ دی اور شہادت دی لسٹ دیکھا مینو 70 کاری نظر شہید آ جال، اگر میں پیغمبر دے صحابہ دے اور شہداء دا ذکر چھیڑا مینو 10 کاری نبی دے 10 صحابی اور شہید نظر آ جال، اگر میں نبی دے صحابہ دی اور شہیدہ دی لسٹ نو دیکھا اللہ دی قسم ہے میرے پیغمبر دا مینو چچا حمزہ سید الشہداء دا لقب پانے والا کون سیدہ حمزہ میدان احد دے اندر جس نبی دے چچا دا ہاتھ کٹ دیتے گئے، جس پیغمبر دے چچا دے پیر کٹ دیتے گئے، کون نبی دا چچا حمزہ شہید ہے جنہ دیاں اکھاں کٹ دیتیاں گئیاں، کون پیغمبر دے چچا حمزہ شہید نے اور جنہ دے کان کٹ دیتے گئے، اور کون پیغمبر دا چچا حمزہ شہید ہے اور جس پیغمبر دے چچے دا پیٹ چیریا گیا میرے پیغمبر دا چچا حضرت حمزہ اور جندہ جگر کٹیا گیا، ہندہ نے پیغمبر دے اس چچا دے ازار کٹ کے اور کوئی اپنے گلا دے اندر پھلا دا ہار پہنے، کوئی عورت اپنے گل دے اندر سونے دا ہار پہن جائے، آئے آئے میرے پیغمبر دا اور چچا حمزہ کتنا مظلوم شہید ہے اور جندے جسم دا ایک ایک عذاب کٹ کے ہندہ اپنے گلے دا ہار بنا رہی ہے، اور کائنات دے لوگانو میرے رب نے دسیا اور ہندہ تو میرے محمد دے چاچے دے جسم دا اور کٹے آزادہ ہار نہیں پا رہی، محمد دے غلام دے جسم دا ہار تو پایا ہے، ایک وقت آئے گا محمد دے رب دی تو غلام بن کے چلی جائے گی۔ حضرات کوئی شک نہیں پیغمبر دے صحابہ دی شہداء دی لسٹ بڑی ہے، میں پھر کیوں نہ کہا اوے نبی دا نواسا جناب حضرت حسین کہو رضی اللہ تعالیٰ عنہ، اور جس طرح میں باقی صحابہ دی شہادت نو ماننا، باقی صحابہ دی شہادت دا قائل ہاں، میں تے جناب حسین دی شہادت نو بھی ماننا ہاں، لیکن تذکرہ اور میرے حسین دی شہادت دا کرنے والوں، تذکرہ سننے والوں، حکمرانوں تسی بھی سن لو، سیاست دانوں تسی بھی سن لو، میرے حسین
حسین دی شہادت دا تذکرہ اج ٹی وی تے ہو جائے، میرے حسین دی شہادت دا تذکرہ اج ریڈیو تے ہو جائے، میرے حسین دی شہادت دا تذکرہ اج ذاکر بازار اندر کر جائے، میرے حسین دی شہادت دا تذکرہ اج مولوی دی زبان تے ہو جائے، اور پر کدی یہ بھی سوچیا ہے نبی دے نواسے دی شہادت دا تذکرہ کر کے میرے صدیق نو گالیاں کیوں کڈیاں جال، نبی دے نواسے دی شہادت دا تذکرہ کر کے نبی دے سورے فاروق اعظم نو گالیاں کیوں کڈیاں جال، میرے پیغمبر دے اور نواسے حسین دی شہادت دا تذکرہ کر کے پیغمبر دے دورے داماد میرے عثمان تے تبرہ بازیاں کیوں کی دیا جال، اور میرے پیغمبر دے نواسے حسین دی شہادت دا تذکرہ کر کے نبی دے یارانو مندہ کیوں بولیا جائے، نبی دے وفادارانو مندہ کیوں بولیا جائے۔ اللہ دی قسم ہے اہل حدیث دا بچہ بچہ کٹ سکتا ہے، مر سکتا ہے، اور عظمت صحابہ واسطے جان لٹا دیاں گے، عظمت صحابہ واسطے باپ قربان ہمدے ہو جائے، نبی دے جان نثارہ واسطے ماں باپ جاندے نے چلے جال، نبی دے جان نثارہ دی عزت عظمت واسطے اور ساری کائنات جائے تو جائے۔ رب محمد دی قسم ہے جیڑا پیغمبر دے کسے ادنا صحابی دی بھی توہین کرے گا، نبی دے صحابی دی توہین برداشت نہیں ہو سکے گی، نبی دے صحابی دی توہین برداشت ہو سکتی۔ حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت داتے تذکرہ بڑا مظلومانہ شہادت ہے، لیکن اے تے دیکھو کہ شہید کیتا کنے ہے، اور پٹنے والوں ماتم کرنے والوں کون میرے حسین دے نال، اور مکیوں چلے حضرت حسین اگر مدینے چلے تے مکے پہنچے، مکے چلے تے کوفے گئے، میرا حسین اور میدان کربلا وچ پہنچیا ہے، بلایا کس نے؟ کوفیوں تسا بلایا، تواڈے وڈیاں نے بلایا، اور میرے پیغمبر دے نواسے نو تے مدینے دے صحابہ، پیغمبر دے صحابہ نبی دے نواسے دے ترلے کر دینے، پیغمبر دے نواسے نانے دا شہر چھڑ کے نہ جانا، اپنے نانے دی قبر چھڑ کے نہ جانا، مدینے والیاں بھی روکیا، جدوں مکے پہنچے مکے والیاں بھی روکیا، اے پیارے نبی دے نواسے مکہ چھڑ کے نہ جانا۔ حضرت عبداللہ بن عباس دے اپنے پیارے نبی دے نواسے نو فرمایا، اے نبی دے نواسے مینو تیرے اس داڑھی دے والا دے اندر کوفیاں دا خون نظر آ رہا ہے، نہ جانا۔ بڑے بے وفا نے بلکہ حضرت عبداللہ دے فرمایا مینو یقین ہو جائے میں تینو روکا تو رک جائے، میں تیری اونٹنی دے سامنے لیٹ جاواں تو رک جائے، اور پیارے نواسے میں تیری اونٹنی دے سامنے بھی لیٹ جاواں، پر عبداللہ فرماندے نے میں سمجھ چکیا میں تیری سواری دے سامنے لیٹ بھی جاواں گا، تو عزم پکا کر لیا ہے، تو اتھے جان تو باز نہیں آوے گا۔ حضرات میرے نبی دا نواسا اپنے خاندان نو لے کے، اپنے بھائیاں پتھیجیاں نو لے کے، اپنی بچیاں پتھیجیاں، اپنے بھانجے بھانجیاں نو لے کے، او میدان کربلا دے اندر پہنچے۔ 18,000 خط لکھنے والے جدو جناب حسین میدان کربلا وچ پہنچے، ادو سامنے آپ جس طرف اپنی نظر اٹھاندے نے ادھر خط لکھ کے بلان والے حضرت حسین نو نظر آئے، اور جدھر آپ نبی دا نواسا اپنی نظر اٹھائے ادھر خط بھیج کے بلان والا او نظر آ جائے۔ میرے نبی دے نواسے حضرت حسین نے فرمایا او کس
کس واسطے آئے ہو؟ خط بھیج کے مینوں بلایا، ان کیوں آئے ہو؟ ہاں اور یزیدی کہنے والوں، یزید تے تبرہ بازیاں کرنے والوں، آؤ نبی دے نواسے حضرت حسین نو میدان کربلا دے اندر شہید کیتا کنے؟ نبی دے نواسے حضرت حسین تے تلوار دے وار کرن والے تیرے وڈے حضرت حسین دے اس پیارے وجود تے او تیرہ دی بارش کرن والے تیرے وڈیرے، نیزیہ دی بارش کرن والے تیرے وڈیرے جناب حسین دے سامنے انہاں دے بھتیجیاں دے لاشے طرفائے تے تیرے وڈیا، اور نبی دے نواسے دے بھائیاں دے لاشے طرفائے تے تیرے وڈیا، اور خون بہایا تے تیرے وڈیا۔ اہل حدیث تا بیٹا ببانگے دوہل کہے گا، او پاکستان دے اندر اگر کسے پیر دی بلی نو ماریا جائے، قانون حرکت میں جا جائے، اور تیری بلی دا احترام ہے، تیرے پیر دی کتی دا احترام ہے، آئے افسوس ہے اور اس محمد دے خاندان دا تو کوئی احترام نہ کیتا، پیغمبر دے اس نواسے دا کوئی احترام نہ کیتا، اور جیڑا نواسا ڈگ دا ہے میرا پیغمبر خطبہ چھڑ کے اپنے نواسے نو اٹھا کے منبر دے کول بٹھا دے، اور جس نواسے دا نبی ڈگنا گوارا نہ کرے اس نواسے دا کٹنا نبی کیویں گوارا کرے؟ نبی دے نواسے نو ماریا تسا، نبی دے صحابی نو شہید تسا کیتا، اور نبی دے نواسے دے سامنے آپ دے بھتیجیاں دے لاشے تسا طرفائے، قیامت تک پیٹ دا چلا جائے گا، پیٹ دا مر دے سکنا ہے، لیکن سبھی دے اس نواسے دے خون دا دھبا جو تیرے داغ دا لگ چکی ہے، تیرے پٹن دے نالے کدے اتر سکدا نہیں اتر سکدا، بلکہ پیٹ دا رہے گا، تیرا خون نکلتا رہے گا، خون تیرا نکلے گا، کائنات دے لوگ دیکھن گے اپنے سینے تے اور پچ پیٹا مارنے والا، اپنی کنڈ تے چھریاں مارنے والا، ایکھو چھریاں تیری حسین تے چلیا، ایکھو چھریاں تیرے وڈیا نے پیغمبر دے خاندان تے چلایا، ملک دی اندر اور اہل حدیث امن و امان چاہتا ہے، ملک دا تحفظ چاہنے ہاں، کیوں اس واسطے پاکستان ساڑے وڈیا نے بنائے، پاکستان دی در و دیوار اندر، پاکستان دی تاریخ اندر میرے وڈیا دا خون ہے، ساڑے مافیا نے اپنے گلے کٹوائے نے، ان دا تحفظ بھی کرانگے، اور اگر کوئی میلی آنکھ کر کے پاکستان دی طرف دیکھے گا آنکھ کٹ دیوانگے، پر اللہ دی قسم ہے جس طرح پاکستان دا تحفظ کرنے ہاں ایسے طریقے نال اور پیغمبر دے لے آمدے اسلام دا بھی اسی تحفظ کرانگے، اور انہاں صحابہ دی عزت عظمت دا بھی تحفظ کرانگے، جنہ صحابہ نے دین دا تحفظ کیتا، جنہ صحابہ نے میرے پیغمبر دا تحفظ کیتا، اسی انہاں صحابہ دا تحفظ کرتے رہانگے، تیرے ملک دا اختلاف مک جائے۔ آخر وجہ کی ہے محرم دے مہینے اندر اتنے فساد کیوں؟ محرم دے مہینے اندر اتنے انتظامات کیوں؟ محرم دے مہینے اندر اتنے مذہبی جھگڑے کیوں؟ اگر ذاکر اور میں جو مسجد دے اندر کہنا علی جنتی نے اور امام باڑے دے اندر ذاکر بھی کوے ابو بکر جنتی ہے، میں جو مسجد دے اندر کہنا نبی تا نواسا حضرت حسن جنتی ہے، اور کالا ذاکر اپنی مجلس دے اندر کہے عمر فاروق جنتی
نے میں جو کہنا میرا پیغمبر تھا اور دوسرا تیسرا خلیفہ عثمان جنتی ہے، اور ذاکر بھی اپنی زبانوں کہے عثمان جنتی ہے، میں علی نو جنتی ماننا تو عثمان نو کیوں نہیں مانتا؟ میں جو کہنا پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ جنتی ہے اور تو میری امی عائشہ نو جنتی کیوں نہیں کہندا؟ میں سیدہ فاطمہ نو جنتی کہاں تو ماں عائشہ نو جنتی کیوں نہ کہے؟ ماں حفصہ نو جنتی کیوں نہ کہے؟ اختلاف تے اس وجہ تے میں جنتی کہاں؟ اہل بیت نو میرا ایمان ہے، اہل بیت نال محبت میرا ایمان ہے، میں اہل بیت دی عقیدت میرا ایمان ہے۔ تو نبی تے صحابہ نال اور نبی تے سوریہ نال نبی تے دمادہ نال تو کیوں نہیں پیار کردا؟ اللہ دی قسم ہے اس ملک دے اندر اتنی دیر تک امن و امان نہیں ہو سکتا جتنی دیر تک میرے محمد دے صحابہ دی عزت عظمت دا دفاع نہیں کیتا جائے گا۔ لوگوں جنہاں نو رب کہے رضی اللہ عنہ ورضوا عنہ، جنہاں تے رب راضی ہو جائے او رب تے راضی ہو جائے۔ ابتدا وچ جو میں بات کہی ہے، کتا آسمان وال چہرہ چک کے بھونکدا چلا جائے، بھونکدا کتا مر سکتا ہے، لیکن آسمان دے سورج دی روشنائی اندر فرق نہیں آ سکتا۔ اور میرے صدیق دا دشمن کالا بھونکدا مر جائے گا، جنازہ اٹھ جائے گا، لیکن صدیق دی صداقت وچ فرق آ سکتا، عمر دی عدالت اندر فرق نہیں آ سکتا، عثمان دی حیا اندر فرق نہیں آ سکتا، میرے علی دی شجاعت اندر فرق نہیں آ سکتا۔ اور جنہوں محبوب فرمایا فاطمہ جنتی ہے، عائشہ جنتی ہے، اس جنتی دے اندر جنتی ہون میں جیڑا شک کرے او بندہ خود ایمان والا ہو سکتا نہیں ہو سکتا۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، کتھے اللہ نے فرمایا ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ، انہاں تے رب نال سودے کیتے، اپنی جانہ دے کے اپنے مال دے کے سودا کاتا کیتا، رب نال سودا کیتا تے جنت دا کیتا، کادا کیتا؟ اور بولو تے صحیح، سودا کادا کیتا؟ جنت دا کیتا۔ جنہاں نے سودا ہی رب نال جنت دا کیتا ہے، جنت اللہ عطا کرتا ہے۔ اور تو نہ صحابہ نو لالچی کہے نعوذ باللہ، اور لالچی ہندے مکے و ہجرت کر کے گھر پرے چھڑ کے میرے محمد نال مدینے نہ جاندے، انہاں نو تے دنیا دا لالچ، انہاں تے اپنی دنیا میرے محمد دے قدمہ تے ٹھیر کر دیتی ہے۔ اور لالچی تے تو ہے کہ دنیا تے لالچ میں جا کے تو میرے نبی دے یارانو منتھا بولیا ہے، کی پتا ہے اور پیسے لے کے صدیق و فاروق نو گالیاں کٹنے والے اجے وہ پیسے لے کے گھر بھی نہ پہنچے، تیرے تے موت آ جائے، قبر میں جائے تیرا گھر قبر دے اندر، اور تیری لاش تے سپ تے ٹھوے رب چھڑ دے۔ ظالمہ میرے محبوب دے پیاریاں نو اس دولت دی وجہ تو، اس منصب دی وجہ تو گالیاں کردہ رہے، آہن قیامت تک قبر دے اندر تینو سپ ڈنگ دے مارن، قبر اندر ٹھوے ڈنگ مار دے رہن گے۔ پیغمبر دا صحابی دا دشمن دنیا تو جائے گا، قبر وچ سزا پائے گا، کل رب دے سامنے جائے گا، انشاءاللہ جہنم دا بالر بن کے جائے گا۔ جیرے نبی دے یار نے انہاں نو رب آکھیا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ مناظر اسلام، مفکر اسلام، خطیب پاکستان، میرے دل دی جان حضرت مولانا حافظ عمر صدیق صاحب حافظہ اللہ، اللہ انہاں دی حفاظت
فرمائے میں تے انہاں علماء دا نوکر انہاں دا خادم انہاں دیاں جتیاں اٹھانے والا ایک ادنا جیا طالب علم ہاں وہ تشریف لے آئے نے میں نہیں چاہندا انہاں دی موجودگی دے اندر زیادہ وقت لا جو بیان کیتا ہے اللہ قبول فرما لے اللہ سانو محبوب نہ محبوب دے صحابہ نال محبت ہے تیرے نبی نے فرمایا ہے جن دے نال محبت ہوئے گی قیامت نو اللہ ان دے نال جنت دا داخلہ دے دے گا اللہ سارے تیرے نبی نال تیرے نبی دے یاراں نال اللہ پیار کرن والے اللہ قیامت نو سانو ساریاں نو صدیق و فاروق نال جنت دا داخلہ نصیب فرما دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین